سلامت بھائی سلامت بھائی میں بسم اللہ کرام مرحب شارع حق الدار جیڑا بھی میدان سے آیا جینا بھول نہ بلے جیڑا بھی میدان سے آیا جینا بھول نہ بلے کیا سلمان سمان کچھایا سلمان سمان چلے منان نوے کھانا میں تو حکم دی تعمیل چھ پڑھنا ویسے زیادہ دے میرا مسائل پڑھ دیتے کہ جے ناراض ہو تو معافی دے دو ہاں جی اگلے کسی دے معافی دے دو مسائل جو کہ 28 رجب ہے میری عادت ہے جی میں جس کو گل سنی ہوئے میں اس کا نام ضرور لیا کو سمجھو ہونا والا پیدا ہی جیڑا بندہ علی دی دھی دی تیاری تے نہیں روندا حسین دی لتھی چادر تے نہ بانیان دی طرفوں میں حکم ہے جی حکم ہے بانیان دی طرفوں بتیاری پڑھنی گی تشبیہ زلجناح بھی برابر پہلے تو میں سوچی پہ گیا جی حیران ہو گیا تیاری بھی پڑھنی ہے تشبیہ زلجناح بھی برابر کرنی پھر مالک نے میں ایک خیال عطا کیتا ہے کہ اسی شبیہ زلجناح بھی برامد کروانے جب امام حسین دی شہادت پڑھی جائے جب زینب آ گئی حسین تے مر گیا حسین علی دی باہر آ گئی حسین دی شہادت ہوئی گئی اس علی دی دھی دے باہر ہوتے شبیہ زلجناح نہیں علم بھی برامد ہو سکتا ہے قاسم دی کٹڑی بھی برامد ہو سکتی ہے اکبر دا تابوت بھی برامد ہو سکتا ہے میرا کام از کام 1.5 گھنٹے دا مضمون ہے جی شہادت امام حسین لیکن انہاں دی عظمت کو سلام ہے جنہاں میں نہ کیا پڑھنی تیاری ہے شبیہ زلجناح حسین بادشاہ گھوڑے بھی بنا آئے میں سب کے لئے ہر دم کرے نئے ذکر حسین منگو دعا بارواں مولا جلدی آوے مسلے علمہ تھلے پال رو ماتم کرو علم نب کے تے علم حلا حلا کے تے رو کے بین کرو جلدی جلدی آوے مجھے ہوئے گھر بساوے دکھ مکاوے جلدی جلدی آوے میرے آقا دی آواز علی عباس غازی علی جو مالک عباس اس آئی کیتی ان پتہ لگا گھر کی نہیں جیمی شبیر آقا عباس جو مالک عباس سیدنا عباس فرشت بنا میں مدینہ نہیں رہا فرشت بنا میں مدینہ نہیں رہا عباس علی کہ نصر من اللہ و فرقون کریم
زندگی چ نہیں پڑھیا یا حسین آ کے اور غلط لکھی یا اے آ کے بے موقع تے بے مال لکھی ہاتھ علی دے پتر دے ہن قرآن غلط لکھی یا بے موقع بے مال لکھی نا وہ نہیں سکتا شبیر لکی لکھی مولا لکھی نصر من اللہ وفتح قریب شبیر آباد ہاتھوں کیا دا بھلاوی میری فتح مبین تم فرلایا میرے آقا دی آواز علیکم علی دا بہادر پترے میں محمد علی پترا عباس سونی ستر لکھی آئے میری طرف لکھ مولا کیا لکھا حضر اللہ بنا دو حسین اس پہلی ستر دے سارے ہے چکرے ہیں اب کرو نہ کرو تاری مرضی ماتم کرو نہ کرو تاری مرضی تسی جانا او سخی عباد جڑا آلیہ دے اوکھ امامن بنا دا اس پہلی ستر دے آئے ضرور کرے آئے میری آقا دی آواز نے کیا لکھی مولا لکھے نصر من اللہ وفتح قریب شبیر علیکم علی دا بہادر پترے میں محمد علی پترا سوئی ستر لکھی ہے کہ میری طرف لے کہ مولا کیا لکھا سیدہ دے لے کے جا انا للہ و انا علیہ کائنات قربان کرا سیدہ عباس اگلے کہ میرا نام امام حسین بادشاہ کا نام لکھیا گیا سیدہ عباس کے اپنا نام لکھ لو کہ میرا نام لکھا میرے آقا فرمایا جی میں ہندا لکھتا جا عباس کا نام لکھی گیا سیدہ عباس کے بلاواں دے نام لکھی گئے سیدہ کے پتراں دے نام علی زین العابدین دا نام لکھیا گیا علی اکبر سرکار دا لکھیا گیا سرکار قاسم دا نام لکھیا گیا میرے آقا دی آواز دی عباس کے علی اصغر دا نام لکھ جا میرے پاس ہے علی اصغر بھی ایسی سیدہ نے علی اصغر بھی نام جان لکھ علی اصغر دا نام علی اصغر دا نام لکھی گیا او میں کہنا علی دی پتراں دے نام علی دیا پوتریاں دے نام علی دیا نواسیاں دے نام میرے آقا دی آواز علی عباس اگے لکھ نوکراں دے نام لکھی گئے میرے آقا دی آواز علی عباس مودودی فرشتہ شاشیہ نوے دی آئے نکلے میرے آقا دی آواز مودودی ورکا لکھی ہے ماتمی عزدہ میرے آقا دی آواز علی عباس اگے لکھ مولا کیا لکھا رنے شبیر تیرا کدھا لکھ چا زین بنت علی اسیرہ شام شرم میں تیرے حوصلے نال سنیا کی سمجھیا جی کیڑی وفا اپنا سرکار عباس جو حسین نال کتنی وفا کی کتنا تابع حسین دا حسین دیا کہ عباس اپنے ہتھاں نالے بھی لکھ چھڈیا زینب بنت علی اسیرہ شام میرے آقا دی آواز دی عباس کے لکھ کر سنو بنت علی اسیرہ شام میرے آقا دی آواز دی عباس کے لکھ رقیہ بنت علی اسیرہ شام کاغذ قلم زمین تر کیا ہے تے شبیر سے قدمہ دے حق لا کے دے حق مر کے دے مولا جے تو حکم دے تانے دو بنا مٹا دے بسم اللہ کریں انشاءاللہ اپنے کا مچ کری بھائی نہ کریں انشاءاللہ اپنے کا مچ کو میں نہیں جوانی نصیب میرے آقا دی آواز دی مولا جے تو اجازت دے میں بطلے دو بنا مٹا چنا نوکر دی بھین جو حاضر ہے شام جانے آئے نہ صدقے آٹے بہن کرن تو صدقے جانا شام جانے بازار جانے دربار جانے نوکر دی بہن جانے نوہاں تھنا لباس دے بازو نب کے شبیر عباس کھڑا کیتا ہے اند سنہ نالا ہے تو سینہ نالا کے رونے حسینوں کیا دے تیری بہن عباس جو ہے پر چال نہیں ہو بول گئی انور شام بدل پاتا تیری بہن میرے آقا دی آواز علی عباس جنہیں جنہیں میں آدھا لکھتا لکھی کے نام جی مولا علی دی دیگا دینا لکھی سیدہ دے کے علی دیگا دعا دینا علی دیگا دعا دینا لکھی
ہر مستور نال حسین لکھواندا ہے اسیرہ شام اسیرہ شام علم کے میرے آقا نہیں سمجھنا تمہیں لگے اس کی سمجھ میں جملہ نہیں سمجھنا میں سن کے جاما اسیرہ شام لکھواندا ہے تیرے پاس لکھتا ہے میرے آقا نے آواز دی اپا سکے کو فاطمہ کبریٰ بنت الحسین اسیرہ شام شالا حد شیعہ دا نام ہے یاسین دنیا میں شالا وہ زبان شیعہ دی نام ہے تو زبان چھوائے نہ نکلے حال یاسین دا نام لکھوایا دنا لکھیا اسیرہ شام علی دی دوجی دی دا نام لکھوایا لکھیا اسیرہ شام لاہور دی ملکہ دا نام لکھیا دنا لکھیا اسیرہ شام اصغر دی ماں نال اسیرہ شام اکبر دی ماں نال اسیرہ شام قاسم دی ماں نال اسیرہ شام حسین دی وڈی دھی دے نام نال اسیرہ شام میرے آقا دی آواز دی عباس گلک سکینہ بنت الحسین مدفونہ شام کسن تے سمجھ آئیے نا کسن تے سمجھ آئیے نا کوئی درون بھی بیٹھے رہتا نوکر میں تھوڑا نوکر بسم اللہ کرام میں لکھوڑیا کا سکینہ بنت الحسین مدفونہ شام لکھیا گیا نا میرے آقا دی آواز علی عباس کے نہ لکھے نہیں مولا مقدرہ قسمت کے نہ لکھے یہ سمجھے دو ہاتھ میرے لمتے لے پوری تیاری دے بس پہنچو یہ جملہ توڑے نوکر میں وقرہ پسند ہے تو میں وقرہ گریا ہوتا ہے اس جملہ دے جہاں جملہ میں توڑے تک پہنچاون لگا میرے آقا دی آواز علی عباس کے نہ لکھے نہیں مولا علی دیاں دیاں دے نام علی دیاں نومہ دے نام علی دیاں نواسیاں دے نام علی دیاں پوتریاں دے نام علی دیاں نومہ دیاں پوتریاں نواسیاں دے نام لکی گئے ماتمی دوبارہ میرے آقا دی آواز علی عباس کے لکھ کنیزہ دے نام اٹھ کے بندہ ٹوٹ کے بعد دی ہے نہ نکلے ماتمی جو کنیزہ دا نام لکھن لگے عباس سب کو پہلا اپنی ماں ام البنین دا نام لکھ جائے ماتمی اگنے حسین آب کے دے تھے نانا دیکھ جی میں تیری ماں ہے انجھے میں غریب دی واہ بھائی واہ اے عطائے تیرے تے اے عطائے تیرے تے دین میں دیاں دی میرے کو بڑا تک کمالے نوکر میں توڑا میں نوکر ابھی نوکر میں بسم اللہ کرا سیدہ دے تھے نانا دیکھ جی میں تیری ماں ہے واہ بھائی انجھے میں حسین دی ماں ہے تھے نانا دیکھ جی میں آگا لکھتا نام لکھی کے فرشتے مکمل ہو میرے آقا دی آواز علی عباس کی کو جا جا کے بڑی حویلی دے اندر جا کے اعلان کر جن میں جا کے اعلان کر ہم رومن لگ پہ عباس سید اگر ہوندہ کیوں ہے مولا رومنہ کہ کیا کرو تساں ایک دھی دا نام نہیں لکھوایا تیرے سمجھے تو صدقے تیرے سمجھے تو صدقے مولا میں چاہساں میں وہ دا نام نہ چاہساں دنیا دے نہ چاہساں وہ دا نام نہ چاہساں کہ وہ کو سی وہ دا رومن میرے کو نہیں کھنونا میں تے تیری اولاد کے جاونا لرما ہونا لگ نہیں میرے آقا دی آواز نہیں عباس نہ گھبرا جائیں میں وقت محمد آئیے وہ وقت ہی بدولے میں نوکر جی میں بسم اللہ کرام میں وعدہ پہ کرتا تیرے نال نراز روسی جا جا کے اعلان کر علی دا بہادر پتر کو پہ بڑی حویلی دا دروازہ کھولیا ہے دیوار دی تے اگلا کروں لگ پیسہ کی پاس روکیا دے سردارہ فرشت لکھوائیے تے میں نوکر لکھیے جدا نام ہوئے ہو تیار ہوئے جدا نام ہوئے میں نوکر کے نراز نہ ہوئے پہلا نام چاہے آلیہ بنت علی نال وننے سین کلثوم نال تیاری شروع کی تھی اور میرا نام ہونا ہے کلثوم سین کا نام ہے جب نام نہیں تھا پتی معافی دے دیا کلثوم سین کا نام ہے لاہور کی ملکہ تیاری شروع کی تھی اور میرا نام ہونا ہے علی دی بڑی نو کا نام ہے نکی نام تیاری شروع کر دی اور میرا نام ہے جنی بڑے دا نام ہوتا ہے نکا نام تیاری شروع کر دا پر تھا علی کریم کے قابو کری مسطرہ کھا لگا بڑے دا نام ہوتا ہے نکا سمجھ گئے میں بسم اللہ کرا بڑے دا نام ہوتا ہے نکا نام تیاری شروع کرتا ہے حسین دیاں دے نام شروع ہے کے پاس آگے فاطمہ کبریٰ بنت الحسین نال بننا ہے ماتمیہ چھ میرے شکرہ سے میریاں چھ بیٹھی ہیں کم سمان دی چاہ کے علی منگو دعا شالا میں اکبر نصیر الباب بعد نصیب یا بندہ جیسے دیکھا کہ ہائے نے کی تھی بعد نصیب یا بندہ جیسے دیکھا کہ ہائے نے کی تھی بسم اللہ کرنا دی منگو دعا شالا میں اکبر نصیر الباب علی منگو دعا شالا میں اکبر مگانے بننا شالا میں اکبر مگانے بننا میں سفرت جاتی پہیاں یہ پاس انہیں جس سوراد نام نہیں چاہے رندہ یہ پاس کے نام نہیں چاہتے وطا کس فاطمہ کبریٰ بنت الحسین نال بل رہے وطا سامان دی چاہ کے سیریاں والی چاچا میرا نام چاہنا لے قرآن و شبہ سکرہ میں اکبر دی شادی کر رہا
मातमिया बात पास नाम ने चाहा मेरी सैर समझ गई चाचा नाम नहीं चाहता के बात के फातिमा कुबरा बिन्त हुसैन यार बन रहे उन पाकों कैसे ते मेरा नाम करी चाचे दे पास रह कदी बिस्मिल्लाह तू सकीनो ना जा वालियां मैं असगर दे खिड़ा बना लिया हो सकदा बाबे मेरा असगर दुनिया कलीदा जना लिखवाया वे मातमिया गढ़ समान दी चाह के कलीजा दी लहर च खड़ो गई तेरा पुत्र लगी कर रही है पहली कलीज दा नाम दूजी नाल खड़ गई है दूजी दा नाम त्रीजी नाल खड़ गई है त्रीजी दा नाम चौथी नाल खड़ गई है नाम बदल दिया जाई बटे दी आई है मातमिया आखिरी कलीज दा नाम चाह के पास चुप की तरह करा दी तू ना दे चाहे भैया मेरे बाप नाम नहीं लिखवाया अब्बास मैं तेरा भी नौकर हूं मैं तेरे बाबे दा भी नौकर हूं तेरे बाबे नाम लिखवाया हुआ मैं नौकर जरूर चाहा मातमिया जल्दी तेरा दौड़ी है हुसैन दी सारे के मातमिया चादर कोई नहीं पैरा चना पैरा न लैन को नहीं छोटियां हवा चुड़दियां दी है भज पिया प्यो दे पैरा च चढ़ पिया दी बाबा में नाल नहीं मिलना शबीरा दा नहीं बचड़ा ते नहीं जाना प्यो दे पैरा न लिपट गई है तेरा किया दी है लुगड़ी है हवेली मेरा कौन कुछ सिहाल मारे के साथ बात मेरे को ले तेरा जिठाले तेरा मैं बिस्मिल्लाह नाम करा लुगड़ी है हवेली मैं सोचना पिया कि मैं पढ़ना की में ते सुनना की में कहते हैं बर्दाश्त किवें करना है मात में लगा रहो कायनात कुर्बान करा सैयद अली करो अली दी नदियां मामला पे सवार हो सवार हो गए आप पे बच गए अली दी आलिया थी ये उजरे दे सामने मामले दी अली दी उजरे चो पहला कदम बाहर रखने लगी है सजे पुत्रा दी कतार खब्बे पथरियां दी कतार तुम किरारा चादरा दी छां दी हुई है पहला कदम चाहे सैन पहला कदम बाहर रखिया कि अब्बास दारो कतार ने ते आलिया दे पीछे आ गया है जिथों अली दी कदम चांदी है अब्बास अपना अमामा ला के नक्शदा बटेदा है रो गया जा मेरा अल्लाह माशाअल्लाह रे बस दी रवे बाप रे बाप सदके जावा मेरा अल्लाह शालाई में मस्ती लगे यार ताने उठी अली दी मोहम्मद थे आइए अब्बास जानो पेश की है अनफिया मुहार नबिये थी अली दी मोहम्मद थे आइए यार ताने अब्बास एक बार सजिया ख्याल हिजाब खबिया ख्याल हिजाब अगिया ख्याल हिजाब पिछिया ख्याल हिजाब शबीर में नबी अब्बास आसमान के पास मुंह कर के जा हिजाब फरिश्तियां फरदा करो अली दी बाहर पयोनी है यार ताने अली दी दा मामला दिखा हुसैन सब चौथा हुसैन ने कर सवाल हुसैन अब्बास हुसैन कब ने नबी दी नगरी हल्का कर गई है कर सवाल हुसैन कब ने मेरे कदम बयान कर लगा देख मोहम्मद अली बता हुसैन बोले हाय हुसैन भाई बोल अब्बास को और मत देश में सुना बिस्मिल्लाह